عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات ومن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. صدق الله العظيم. سب تعریفاں دے لائق اللہ وحدہ لا شریک دی پاک ذات ہے جو پوری کائنات دا خالق مالک رازق ہے جس دے قبضے قدرت دے اندر سارا جہان ہے. بے شمار درود و سلام اس ہستی تے جو پوری کائنات جو اعلیٰ افضل جنہ دا نام نامی اسم گرامی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. معزز سامعین، میں تواڈے سامنے اللہ پاک دی پاک کلام وچوں جو تلاوت کیتی سورۃ البقرہ دوسرا سپارہ تلاوت کیتی گئی آیات دے اندر اللہ احکم الحاکمین نے اے بابرکت مہینہ رمضان المبارک دا اس سے دی فضیلت بیان کیتی اور روزے جو اللہ نے فرض کیتے روزیاں دی فرضیت اور پھر آسانی جو اللہ نے کیتی اس روزے دے اندر اس دا ذکر کیتا. روزہ اسلام دے ارکان دے وچوں ایک رکن ہے. 5 رکن اسلام دے اہم. سب تو پہلا کلمہ طیبہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، پھر نماز، حج، زکوٰۃ، روزہ، رمضان مبارک دا روزہ یہ اللہ نے فرض کیتے. یہ سارے احکام نماز، روزہ، حج، زکوٰۃ اسلام دے اہم رکن ہیں اور انہاں دے پورے اسلام دی بنیاد ہے. کوئی انسان کسی رکن دا بھی انکار کرے تو مسلمان نہیں رہ سکتا. اللہ پاک نے اسلام دے ارکان دے وچوں روزے والے رکن دا انہاں آیتاں دے اندر ذکر فرمایا. الحمدللہ اللہ دی رحمت نال اللہ پاک دے فضل و کرم نال سال پورا گزر گیا. سال گزرن تو بعد یہ بابرکت مہینہ ساری زندگی اللہ نے آندا اور اس ساری بخشش واسطے ایک بہانہ اللہ نے بنایا کہ جڑا بندہ اس مہینے دا احترام کرے، روزہ رکھے، نمازاں پڑھے، اللہ پاک دی پھر رحمت اور مغفرت بخشش اس انسان واسطے. اے رمضان مبارک دا مہینہ اس دے روزے اللہ نے سن 2 ہجری دے اندر فرض کیتے مسلمانہ دے. جس وقت نبی رحمت صلی اللہ علیہ وسلم
مکے چو ہجرت کر کے مدینے آئے، 1 سال پورا گزر گیا، اور مدینے دے اندر آ کے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے 10 محرم دا روزہ، سوموار دا روزہ اور ہر مہینے دے 3 روزے رکھنے شروع کیتے۔ پھر دوسرا سال چڑھیا، اللہ پاک نے روزے دی فرضیت رمضان مبارک دے مہینے دی پورے روزے رکھنے اللہ پاک نے فرض کیتے۔ اللہ پاک نے ارشاد فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا الذین آمنوا، اے ایمان والیو، کتب علیکم الصیام، فرض کیتے گئے اتے تہاڈے روزے۔ سب تو پہلا اللہ نے جڑا اس آیت کے اندر جملہ ارشاد فرمایا کہ اے ایمان والےو، یا ایہا الذین آمنو، اے ایمان والے، کیونکہ ایمان شرط ہے ہر اسلام دے رکن منن واسطے۔ ایمان ابتدائی چیز ہے، ایمان شرط ہے۔ اللہ پاک نے ایمان والے نے مخاطب کر کے کہ اے ایمان والے ہو جڑے اس چیز تے ایمان رکھ دے ہو کہ آمنت باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ والیوم الآخر والقدر خیرہ و شرہ من اللہ تعالی والبعث بعد الموت۔ اے ایمان والیو، تہاڈا اللہ تے بھی ایمان، فرشتیاں تے بھی ایمان، رب دیاں کتاباں تے بھی ایمان، رب دیاں رسولاں تے بھی تہاڈا ایمان، اور والیوم الآخر والقدر خیرہ، آخرت تے تہاڈا ایمان، اور جو کچھ ہوندا اچھا یا برا او اس تے بھی تہاڈا ایمان، جس نو تقدیر آکھیا ویندا۔ والیوم الآخر والقدر خیرہ و شرہ من اللہ تعالی، تسی آدھو کہ سب کچھ اللہ دی طرفوں ہویا تے تہاڈا اس چیز تے بھی یقین ہے، والبعث بعد الموت، کہ دوبارہ اساں اٹھنا موت تو بعد۔ جدوں اے ایمان والےو تہاڈا اس چیز تے یقین ہے تے پھر اساں اپنے رسول تے جو کتاب نازل کیتی، فرشتہ جبریل لے کے آیا، کتھوں لے کے آیا؟ اللہ کولوں لے کے آیا۔ اللہ نے جبریل نو قرآن دتا، سونے محمد رسول اللہ تے لے کے آئے۔ تہاڈا رسول تے بھی ایمان ہے، اس کتاب تے بھی ایمان ہے کہ جو کچھ نازل ہویا اے حق اور سچ، اے دے وچ کوئی شک نہیں۔ فرمایا اے ایمان والےو، کتب علیکم الصیام، تہاڈے تے فرض کر دتے گئے روزے۔ اس مہینے دے یعنی رمضان مبارک دے مہینے دے روزے تہاڈے تے فرض ہیں۔ فرمایا اے ایمان والےو، کتب علیکم الصیام، تہاڈے تے روزے فرض کر دتے گئے، اے فرض تہاڈے تے لازمی روزہ رکھنا تہاڈے تے لازمی ضروری، تسی روزہ رکھیا کرو۔ اے ایمان والیو، اللہ پاک فرما دیں کہ یہ صرف تہاڈے دی نہیں بلکہ کما کتب علی الذین من قبلکم، تہاڈے تو پہلے بھی جتنیاں امتاں گزریاں انہاں تے بھی روزے فرض آن۔ آدم علیہ السلام تو لے کے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک جو بھی رسول آیا اس کائنات کے اندر، اور اس نے آکے اپنی امت نو اے حکم رب دا سنایا۔ اللہ پاک نے اپنے رسول نو اے حکم دیتا
باب آدم تو لے کے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک اللہ پاک نے فرمایا اے ایمان والو اے روزے تہاڈے تے نہیں فرض تہاڈے تو پہلے جتنیاں امتاں گزریاں یہود و نصارا اللہ پاک نے ایک گل دسی کہ جویں یہودی روزے رکھ دین عیسائی روزے رکھ دین اسی طرح پہلیاں امتاں وی جویں روزے رکھ دیاں آئیں فرمایا تہاڈے تے بھی ایمان والیو روزے فرضاً کما کتب علی الذین من قبلکم یہ روزہ کیوں فرض کیتا ہے لعلکم تتقون روزے دی حکمت اللہ نے بیان کی تھی روزے دا فائدہ کہ روزہ کیوں رکھوایا گیا تہاڈے کول ایمان والے ہو اس واسطے کہ لعلکم تتقون تاکہ تسی بچ جاؤ رب دا حکم منو جہنم دی اگ تو بچ ونجو رب دا حکم منو تہاڈے اندر تقوی پرہیزگاری آوے تہاڈے اندر اللہ دا ڈر آوے کہ حلال چیز اس تو تسی رک گئے ہو تے جو اللہ نے حرام کی تھی تاکہ تہاڈے کولو اس تو رکنا آسان ہو ونجے کہ صبح تو لے کے شام تک حلال چیز تسا نہیں کھادی پیتی تسا نہیں استعمال کیتی کیوں نہیں کیتی کہ تسا یہ سمجھا کہ ساڈے اللہ دا سن حکم ہے اسا یہ اللہ کا حکم پورا کرنا صبح تو لے کے شام تک ایک چیز اسا نہیں کھونی یہ ساڈے رب دا حکم ہے جدوں تہاڈے اندر یہ عادت بن ویسی کہ حلال چیز نوں بھی جس دے تہاڈا دل چاہتا اور تسی اس نوں پسند کرتے ہو تہاڈی خواہش ہے تہاڈی تمنا کہ اسی اس نوں استعمال کریے لیکن جدوں اللہ دا حکم تہاڈے سامنے آندا تسی رک ویندے ہو ایمان والے ہو اس واسطے تہاڈے کول روزہ رکھوایا گیا لعلکم تتقون تاکہ تسی پرہیزگار بن جاؤ نیکوکار بن جاؤ تقوی والے جہنم دی اگ کولو بچ ونجو گناہ کولو بچ ونجو نافرمانی کولو بچ ونجو اے روزہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا ڈھال روزہ حدیث پاک وچ آندا کہ روزہ ڈھال ہے جویں ڈھال انسان استعمال کریندا دشمن دے وار کولو بچن واسطے اس اپنی ڈھال نو سامنے کر دیندا اور دشمن دا وار اس انسان تے نہیں ہوندا فرمایا اسی طرح نبی پاک نے فرمایا کہ روزہ ڈھال ہے جڑا انسان نو گناہ کولو بچیندا شیطان دی حرکت کولو انسان نو اے روزہ محفوظ رکھدا بچیندا اے اللہ پاک نے فرمایا کہ روزہ ڈھال ہے لعلکم تتقون تاکہ تسی بچ جاؤ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ یہ روزہ ایسا ایک عمل ہے روزہ ایک ایسا عمل ہے رمضان مبارک دا مہینہ بابرکت مہینہ جدو انسان روزہ رکھیا ہویا اور اللہ پاک دی مدد اس دنال کیویں آئی اللہ پاک دے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے کہ میری امت نو پانچ چیزاں پہلیاں امتاں تو فرمایا زیادہ فضیلت لحاظ نال دتیاں گئیاں میری امت نو فضیلت پنجاں چیزاں دے وچ پہلیاں امتاں تو روزے انت بھی فرضاں روزے اس امت دے بھی فرضاں فرمایا پہلیاں امتاں تے بھی روزے فرض رہے میری امت دے بھی روزے فرضاں پر میری امت نو اللہ نے پہلیاں امتاں تو پنجاں چیزاں دے وچ فضیلت عطا کیتی فرمایا وہ کیڑی فضیلت فرمایا پہلی فضیلت یہ وے فرمایا کہ جب مومن روزہ رکھ دے ایمان والا روزہ رکھ دے
جدو ایدا میدا خالی ہو ویندا کائی شے کھادی نہیں کائی شے پیتی نہیں میدا خالی ہو گیا میدے دے وچوں اندروں ہوا باہر آئی خالی میدے چوں اور اس دے اندر بدبو آئی فرمایا بدبو اللہ نو اتنی پسند میری امت دی کہ کستوری تو بھی زیادہ اندازہ لا دو اے روزہ کیسا عمل ہے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری امت دا بندہ میرا امتی جدو روزہ رکھ سی اس اللہ دے حکم نو پورا کرے سی تے دے منہ دی بدبو اللہ دے نزدیک کستوری تو بھی زیادہ پسندیدہ اللہ اس نو ہی کستوری تو زیادہ پسند کرے دن کی بھی خوشبو حالانکہ دے موجو بدبو آ رہی لیکن اللہ اس روزے دی وجہ تم دے موہ دی بدبو اللہ دے نزدیک کستوری تو بھی زیادہ پسندیدہ ہے اور دوسرا فرمایا کہ دریا دیا مچھیاں جنگل دے درندے دریا دے اندر جتنی اللہ دی مخلوق ہے وہ ساری دی ساری جنگلہ دے اندر جتنی اللہ دی مخلوق ہے وہ ساری دی ساری صبح تو لے کے صبح صادق تو لے کے جس وقت روزہ بند کیتا دیکھو سورج غروب ہون تک فرمایا میرے امتی نے صبح صادق تو لے کے سورج غروب ہون تک روزہ رکھیا اللہ دے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دیں کہ صبح تو لے کے ساری اللہ دی مخلوق سمندرہ دے وچ رہنا لی مخلوق جنگلہ وچ رہنا لی مخلوق اس ساری دی ساری اس میرے امتی واسطے جس میرے امتی نے روزہ رکھیا روزے دار واسطے استغفار کری دی بخشش کی دعا مانگ دی اللہ اس اپنے بندے کو معاف کر دے اللہ دے گناہ معاف کر دے اللہ دے درجے بلند کر دے اس ساری مخلوق اللہ دے پاک نبی مثال دے کے فرمایا کہ حتیٰ کہ مچھیاں سمندر دیاں او بھی پیاں استغفار کری دیاں جنگل دے درندے بھی پہ استغفار کرے دن کہندے واسطے فرمایا میرے امتی دے روزے دار واسطے میرا امتی جرا روزہ رکھ دے اس روزے دار واسطے اللہ نے انہا چیزاں دے وچ فرمایا مہدی بدبو فرمایا ساری مخلوق استغفار پہ کری دی دو فضیلتاں تیجی فضیلت میرے پاک نبی نے فرمایا کہ جنت روزانہ صبح تو لے کے شام تک روزے دار واسطے سجائی ویندی ہے جنت فرمایا میرے امتی واسطے فرمایا صبح تو لے کے شام تک فرمایا جس میرے امتی نے روزہ رکھیا پہلی امتہ نے بھی روزہ رکھیا لیکن میرے امتی جب روزہ رکھ سن میرے پاک نبی فرما دے رہے کہ میرے امتی اللہ نے ایک درجہ دیتا پہلیاں امتہ دیتے فضیلت بخشیے کہ صبح تو لے کے جب اس روزہ بند کیتے اس وقت تو لے کے روزہ چھوڑن تک روزانہ اس وقت جنت سجائی ویندی اس نو زینت دیتی ویندی اس جنت نو سجایا ویندا ہے کہ یہ کہندے واسطے یہ کیوں اتنا انتظام ہو رہا کہ سونے محمد رسول اللہ دا امتی روزہ رکھیا ہویا اس روزے دار واسطے اور میں تیسری فضیلت چوتھی فضیلت میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری امت کو یہ فضیلت دی گئی ہے کہ پہلیاں امتوں کو یہ نصیب نہیں ہوئی جدوں میرا امتی روزہ رکھ دے تو شیاطین قید کر دیتے ویندے شیطان قید کر دیتا ویندا تاکہ میری امتی دے روزے وچ نقصان نہ پہنچائے یہ میری امت کو اللہ نے فضیلت بخشی ہے اور پنجویں فضیلت فرما کہ اللہ پاک
اس دے گناہ معاف کر دیں، مغفرت کر دیں، بخشش کر دیں۔ فرمایا میری امتی نو کیونکہ اس روزہ رکھی ہے، اسے واسطے اللہ پاک فرما دے اے ایمان والیو تواڈے تے روزے فرض کیتے گئے جے میں پہلیاں امتاں تے بھی روزے آن، لیکن انہاں دے تے تواڈے روزے دے وچ فرق ہے، انہاں دے تے تواڈے روزے دے وچ فرق ہے۔ اے ایمان والیو میں اللہ نے تواڈے واسطے آسانیاں کر دتیاں نے، میں اللہ نے تواڈے واسطے انعام کر دیتے نے۔ یہ روزہ اس واسطے رکھایا گیا ہے تاکہ تسی گناہاں تو بچ جاؤ، لعلکم تتقون، تسی روزہ رکھو تے تہاڈا دشمن شیطان قید ہو ونجے۔ اے ایمان والے ہو تسی روزہ رکھو، میرا حکم منو تے تہاڈا دشمن شیطان جڑا تہاڈے گناہ تے آمادہ کریندا ہے، نیکیاں کولوں روکیندا ہے، نیکیاں وچ رکاوٹ بندا ہے، او تہاڈے دشمن نو قید کر دتا ونجے۔ میرے امتیاں نو یہ فضیلت بخشی گئی ہے۔ تو ہر حال میرے بھائیو اللہ پاک فرماندے اے ایمان والے ہو تو آڈے تے روزے میں فرض کر چھوڑے، لیکن یہ دن تھوڑے جائے نہیں، دن تھوڑے جائے، ایام معدودات، یہ دن تھوڑے جائے، گنتی دے دن 29 یا 30 دن، ایام معدودات، یہ گنے ہوئے دن۔ ایمان والے ہو فرمایا روزہ رکھیا کرو، فرمایا کیونکہ دن گزر ویسے مہینہ 12 مہینے 12 جو ایک مہینہ میں تو ہٹے تے روزے فرض کی دن ایک دن گنتی دے ایک گزر ویسن، لیکن اگر تسی میرا حکم منسو تے میں اللہ خوش ہو سام۔ ایام معدودات، ایک گنتی دے دن تھوڑے جائے 29 یا 30 دن۔ اگے پھر اللہ پاک دی طرف آسانیاں دے وچ اس امت دے اتے، امت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت تے جو اللہ نے آسانیاں کی دیا نے ما او کیڑیاں فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر۔ اے ایمان والے ہو تہاڈے جو کوئی بیمار ہو ونجے یا تہاڈے جو کوئی سفر تے ہوئے، فمن کان منکم مریضا او علی سفر، بیمار ہو گیا انہاں دناں دے وچ رمضان مبارک دے مہینے دے وچ کئی اس نو ان دی تکلیف بن گئی، ان دا بیمار ہو گیا کہ وہ روزہ نہیں رکھ سکتا، وہ معذور ہو گیا روزہ رکھن تو۔ فرمایا اس واسطے ایمان والے ہو فرمایا تواڈے جو کوئی بیمار ہو ونجے یا سفر دی اتے ہوئے، کیونکہ پوری دنیا دے اتے سب تو اہم مشکل انسان دے اتے وہ کیڑی چیز ہے، وہ ہے سفر۔ سفر جی مشکل ہور چیز کائنات کے اندر انسان تے کوئی نہیں۔ اللہ پاک نے فرمایا اے انسان، فرمایا اے مسلمان، اے ایمان والے ہو تہاڈے جو کوئی بندہ اس مشکل پیا ونجے کہ سفر دے وچ ہووے، فرمایا سفر دی حالت وچ اور روزہ رکھنا اس نو مشکل ہو ویندا، اس واسطے ایمان والے ہو میں اللہ تہاڈے تے آسانی کر دتی ہے۔ فرمایا کیڑی؟ فرمایا فعدۃ من ایام اخر، وہ گنتی اپنی بعد وچ پوری کر لے، اے دناں دی گنتی 29 روزے تے 29 دناں دی گنتی پوری کرے، 30 روزے بنے 30 دناں دی گنتی پوری کر لے۔ جتنے دن سفر وچ گزرے نے، جتنے دن بیماری وچ گزرے نے وہ روزہ نہیں رکھ سکیا، ماں وہ بعد گنتی پوری کر لے تے اللہ نے یہ آسانی کر دیتی۔ اگے فرمایا وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین، اتے اتے انہاں لوکاں دے جڑے طاقت رکھدے نے فدیہ دین دی، وہ لوگ جڑے طاقت رکھتے ہیں فدیہ دین دی۔ اللہ پاک نے کیسی آسانی فرمائی
پہلا یہ حکم رمضان مبارک دے مہینے روزے دا آیا، اللہ نے اپنی آسانیاں کر دیا، لوگوں کو عادت نہیں سی روزہ رکھن دی، اللہ نے آسانی کی تھی، فرمایا تاجے ان عادت بن وجے روزہ رکھن دی۔ اللہ فرمایا وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین، او لوگ فرمایا جڑے اس چیز دی طاقت رکھدے کہ روزے دا فدیہ دیون، روزانہ رکھن تے فدیہ دے دیون۔ فدیہ کتنا؟ فرمایا ایک مسکین نو کھانا کھوانا 2 ٹائم۔ وہ کتنا کھانا؟ فرمایا کہ جتنا صدقۃ الفطر 2.5 کلو ایک روزے دے۔ فرمایا وہ کسی مسکین نو دانے یا آٹا یا روٹی پکا کے گھروں سالن روٹی جیڑی کھاندا ہے، ایک غریب دی روٹی لا دے۔ اللہ نے آسانی کی تھی ابتدا دے وچ۔ اے جدوں رمضان دی فرضیت نازل ہوئی، روزے دی فرضیت نازل ہوئی، اللہ پاک نے ساری آسانیاں کر دے ہویاں۔ فرمایا وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین، فرمایا اے ایمان والے او لوگ یہ طاقت رکھتے ہیں فدیہ دین دی۔ فرمایا وہ ایک مسکین نو کھانا کھوا چھوڑن، ایک مسکین نو روزانہ ہی رکھیا۔ فرمایا انہوں روزہ رکھن دے بدلے فرمایا انہوں چاہیے کہ وہ مسکین نو کھانا کھوا چھوڑن۔ لیکن جدوں اللہ پاک نے حکم نازل کر چھوڑیا، لوگ روزے رکھن لگ پئے، وچ کئی لوگ جڑے صاحب حیثیت سن وہ اسے گل تے پکے ہو گئے، فدیہ دین لگ پئے تے روزہ نہ رکھن صرف فدیہ دے چھوڑن صاحب حیثیت لوگ۔ اللہ پاک نے اس مسئلے نو انہاں لوکاں تے رکھیا جڑے بیمارن یا سفر چن کہ مسافر ہیں، سفر چن بیمارن، وہ اپنی بیماری دے دن جتنے نہ گزارے پھر بعد وچ بھی روزہ نہیں رکھ سکتے۔ سفر انہاں دا سفر ہی اندا ہے کہ پوری زندگی پورا سال وہ سفر چاہیے نہیں۔ اور وہ بندے جڑے بیمارن دائمی بیمارن جنہاں دی تکلیف دور ہی نہیں ہوئی، فرمایا او کے کرن، فرمایا بجائے روزہ رکھن دے ایک مسکین نو کھانا کھوا چھوڑن۔ بیمار اور مسافر اللہ فرمایا کہ وہ بھی کھوائیں بیمار جڑے صاحب حیثیتن صاحب طاقتن، لیکن جڑے صاحب حیثیت نہیں صاحب طاقت نہیں وہ کھانا نہ کھواون، وہ تا آپ غریبن انہاں نے طاقت نہیں۔ اللہ کی آسانیاں دیکھو، اللہ فرماتے ہیں کہ او لوگ جڑے وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین، جڑے مسکین دا مسکین نو کھانا کھوا سکتے ہیں صاحب حیثیت لوگ۔ فرمایا وہ بیمار ہو گئے تے وہ غریب نو کھانا کھوا چھوڑن، وہ مسافر جڑا صاحب حیثیت ہے وہ مسکین نو کھانا کھوا چھوڑے۔ کھانا نے سو کھوایا صدقۃ الفطر 2.5 کلو گندم 2.5 کلو دانے، فرمایا وہ کن کسے غریب نو 1 روزے دے بدلے دے چھوڑے۔ اگلی آیتاں اللہ پاک نے اس مہینے دی فضیلت بیان کر دے ہویا، پھر اس آیت نو اس مسئلے نو منسوخ کیتا، لیکن یہ مسئلہ صرف انہاں تک رہا بیماراں واسطے مسافراں واسطے۔ باقی جڑے طاقتور جنہاں نو اللہ پاک نے صحت تندرستی دیتی، انہاں اللہ پاک نے روزے کا ہی حکم دیتا۔ اللہ پاک نے فرمایا کہ ایمان والے ہو روزہ رکھو۔ روزہ ایک ایسی چیز ہے فرمایا کہ جس دے نال تہاڈا دل ایک پاک ہوندا، تہاڈا دل قلب ایک پاک ہوندا، اور دے وچ اللہ نے بڑیاں حکمتاں رکھیاں روزے دے اندر۔ اور وہ لوگ جنہاں دے جسم دے اندر چربی چڑھ جائے، اے بھی ڈاکٹراں لکھیا کہ جنہاں نوں زیادہ چربی ہوئے، ویکھو اللہ پاک دے حکم دے کتنی
حکمت اور کتنا فائدہ کہ وہ روزہ رکھن، انہاں دی چربی پگر سی، انہاں دی صحت بہار رہا سی، انہاں دی صحت درست رہا سی۔ اس وقت نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے نفلی روزے ہر مہینے دے 3 رکھے، 3 مہینے دے روزے رکھے۔ روزہ رکھنے دے نال جسم انسان دا درست رہندا، وجود انسان دا صحیح رہندا۔ اللہ پاک دی حکمت روزے دے وچ فائدہ اور نفع۔ اللہ پاک نے فرمایا وَعَلَى الَّذِينَ يُطِيقُونَهُ فِدْيَةٌ طَعَامُ مِسْكِينٍ فَمَنْ تَطَوَّعَ خَيْرًا، جڑا خوشی نال ایک مسکین دے بجائے، طاقت اتنی اللہ دیتی کہ وہ ہکی نہیں بجائے کہ 2 نو کھوا سکتا، 3 نو کھوا سکتا، 4 نو کھوا سکتا، 10 نو کھوا سکتا۔ جویں اللہ پاک نے کئی لوگ دنیا دے وچ ایسے پیدا کیتے ہوئے کہ جڑے اس وقت بھی اس دور وچ بھی لوگوں کو کھانا صبح شام کھوا رہے ہیں، روزے بھی بغیر روزے دے بھی، لیکن اللہ پاک فرماندے فمن تطوع خیرا، جڑا خوشی نال ہکی تو ود کی اگا ہور نیکی کرنا چاہے، 2 نو کھوانا چاہے، 3 نو کھوانا چاہے، جتنا کا بدلا بنی، اللہ فرماندے فہو خیر اللہ، وہ اس دی نیکی ضائع نہیں۔ اللہ ایڈا قدردان فرمایا اس دی بھی کو نیکی ضائع نہیں، جیسے ہکی تو ود کی اگا پیا کھانا کھوایا، فہو خیر اللہ، اے اس وقت بہتر فائدے والی گل ہے۔ اللہ فرماتے نے وَأَن تَصُومُوا، اگر روزہ رکھو تسی ایمان والے ہو، کچھ دن تسا بیماری دے دوران گزارے، تسا غریب نو کھانا بھی کھوا چھوڑیا، سفر وچ آؤ تسا غریب نو کھانا بھی کھوا چھوڑیا، اپنے روزے دا فدیہ بھی دے چھوڑیا، اللہ نے تمہیں صحت عطا فرمائی، اللہ نے تمہیں تندرستی عطا کی تھی، تہاڈا جسم وجود ٹھیک ہو گیا، تسی سفر تو واپس آ گئے ہو، اپنے گھر دے اندر اطمینان دے نال چین نال سکون نال زندگی گزار رہے ہو۔ فرمایا وَأَن تَصُومُوا، اگر روزے رکھ لو، او گزرے ہوئے روزے اور رہے ہوئے روزے تواڈے کھانا بھی کھوا چکی ہو، وہ بھی تواڈا ضائع نہیں، ہکی غریب نو کھوایا، 10 غریباں نو کھوایا، وہ بھی تواڈے واسطے فائدے دی چیز ہے۔ ہن تسا روزے رکھ لے وَأَن تَصُومُوا، ہن تسا روزے رکھے ہوئے گزرے ہوئے آن، جڑے تواڈے رہے ہوئے روزے آن، وہ تسا روزے بھی رکھ لے تاکہ ساری گنتی پوری ہو وجے فعدۃ من ایام اخر، ہما تسی عدت عمل جا کیتا ہے۔ اللہ فرماتے ہیں وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ، اس کی تواڈی بھلائی، اس کی تہاڈا نفع، روزے دا بھی ثواب مل گیا، کھانا کھواؤن دا بھی ثواب مل گیا۔ اللہ فرماتے ہیں ان کنتم تعلمون، اگر تہاڈے اندر کو نیکیاں دی قدر ہے تاں جے تسی نیکی نو سمجھ دے ہو کہ ہاں ہاں نیک عمل کرن دے نال فائدہ ہے، نفع ہے، ان کنتم تعلمون، اللہ فرماتے ہیں اگر تسی ایو کچھ جان دے، کچھ ایو سمجھ دے، اللہ دا اے حکم روزہ، اللہ سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ایڈا بابرکت مہینہ، اے ایڈا رحمت بھرا مہینہ، جدے روزے اللہ نے ساڑھے کے فرض کیتے نے، اللہ کے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں من صام رمضان ایمانا و احتسابا، اتنے بھی کچھ پہلی شرط ادھے اللہ نے حکم دیتا یا ایوہ الذین آمنوا، اے ایمان والے ہو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی جو اپنی امت نو روزیاں دی ترغیب دینے ہوئے فرمایا من صام رمضان ایمانا، اور جس بندے روزہ رکھیا ایمان دی حالت، ایمان دی حالت، ایمان شرط روزے واسطے،
نماز واسطے، حج واسطے، زکات واسطے، ایمان شرطی، پہلا ایمان شرطی۔ کافر بھی پہ خرچ کریں دن مال اپنا، لیکن انہوں نے اس دوتے اجر کوئی نہیں، ثواب کوئی نہیں۔ بڑے بڑے کام، اچھے تو اچھے کام کر رہے ہیں، نیکیاں دے کام کر رہے ہیں۔ اے ہندو مذہب ہے نا، ہندوؤں دے اندر ایک بڑی ایک نیکی مشہور ہے کہ جنگل دے وچ تسی کیڑی چیز لاؤ، اے جیڑی بڑا درخت فرمایا اے تسی لاؤ تاکہ وہ دے تلے ڈنگر پون، بندے پون، تہاں نیکی رات تے تسی سبیل لا دو، لوگ پانی پیون۔ اے چھبیل جڑی ساڈی ہن چھبیل اجے تک مشہور ہے، یہ آج دی نہیں بڑی ہوئی، یہ ہندوؤں کے دور دی بڑی ہوئی۔ یہ سڑک آئی تو لگ دیا، یہ بڑھائی گئے آئی، یہ ہندوؤں بڑھائی آئی، لیکن اس کا اجر انہوں نے کوئی نہیں۔ اللہ پاک فرما دینے اے ایمان والے ہو تو آنے دے روزے فرضن، نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرما من صام رمضان ایمانن، اور جس بندے روزہ رکھیا ایمان دی حالت اللہ دے پاک پیغمبر فرما دینے من صام رمضان ایمانن و احتسابن، دے ثواب دے ارادے نال، اللہ کو لو اجر لین دے ارادے نال، و احتسابن غفر لہو ما تقدم من ذنبہ، کہ او دے پچھلے سارے گناہ اللہ معاف کر دیں۔ اور پچھلے رمضان تو لے کے ہن تک 11 مہینے پچھلے روزے رکھے، ہن اے روزے رکھے، فرمایا پورے سال دے روزے، پورے سال دے گناہ اس بندے دے جس بندے نے ایمان دی حالت ثواب دے ارادے دے نال روزہ رکھیا اس رمضان المبارک دے مہینے دا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک دے گناہ سارے معاف کر دیں۔ یہ ایسا مہینہ بابرکت مہینہ، من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ۔ پیغمبر کائنات فرما دینا جس بندے اس مہینے دے وچ قیام کیتا، قیام کی نماز پڑھی، فرضی نماز پڑھی، نفلی نماز پڑھی، جو نماز تراویح تہجد، یہ نماز تراویح الگ نہیں، یہ تہجد نفلی عبادت ہے۔ تہجد آکھ لو تہاڈی مرضی، قیام اللیل آکھ لو تہاڈی مرضی، تراویح آکھ لو تہاڈی مرضی، اے نماز یا وتر آکھو، ان وتر یہی نے جڑا اسی کفتا تو بعد آخر تے وتر پڑھدے ہاں، یہی وتر نے۔ فرمایا تاک نماز، فرمایا اے نماز تراویح، فرمایا من قام رمضان ایمان، اور جس بندے قیام کیتا رمضان دی حالت، رمضان دے مہینے دے ایمان دی حالت ثواب دے ارادے نال، اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں غفر لہو ما تقدم من ذنبہ، ان کے بھی پچھلے سارے گناہ معاف ہو۔ اللہ سن عمل دی توفیق عطا فرمائے، اللہ پاک سن اس مہینے دا احترام کرن دی توفیق دے، اللہ کی قدر کرن دی توفیق دے۔ یہ ایسا بابرکت مہینہ، رحمت بڑا مہینہ، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے حضرت سلیمان رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں اللہ دے پاک پیغمبر نے شعبان دی آخری تاریخ میں، شعبان دی دیکھو سونے محمد رسول اللہ اپنی امت دی کتنی خیر خواہی، شعبان دی آخری تاریخ رمضان شریف دا چند چڑھن والا اپنی امت نو واز کیتا، صحابہ نو واز کیتا، جو سونے محمد رسول اللہ نے گول بانا لے اکھ نال ویکھن والے محمد رسول اللہ نو انہاں صحابہ نو واز کیتا۔ حضرت سلمان اس حدیث نو نقل کردے ہوئے اج تک وہ ساڈے تہاڈے واسطے رہنمائی اور سبق بنے ہویا۔ حضرت سلمان فرماتے ہیں نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ترغیب دینے میں فرمایا میرے صحابہ تہاڈے تے کہ ایسا بابرکت مہینہ آ رہا ہے، فرمایا جس کی ہر ہر گھڑی ہر لمحہ اللہ نے نیکی واسطے اور بخشش واسطے تہاڈا ایک سبب بنایا۔ فرمایا اس مہینے دا روزہ اللہ نے تہاڈے تے فرض کیتا، اس دا
قیام یعنی نماز تراویح تہاڈے واسطے ثواب دی چیز بنائی، اور یہ ایسا مہینہ کہ جڑا اس مہینے دے وچ کسے روزے دار دا روزہ چھڑا دے بھی اللہ اس روزہ رکھن والے دے برابر اس نوں ثواب دے۔ صدقے جائیے جنہاں نوں نیکی دی قدر آئی، قیمت آئی، صحابہ رہ نہ سکے۔ صحابہ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈے جو ہر بندہ یہ طاقت نہیں رکھتا کہ روزہ چھڑائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے، شفیق نبی نے، رحیم نبی نے، کریم نبی نے اپنی امت کی رہنمائی فرمانے ہویا، فرمایا میرے صحابیہ سنو، فرمایا اے اجر اے ثواب پیٹ بھر کے کھانا کھواؤ تے نہیں کہ پیٹ بھر کے تسی کھواؤ تے ثواب ملسی، تسی ایک لسی دا گھٹ کسے دے دیو اور اس کا روزہ چھوڑ دے وے، اور کھجور وہ بھی پوری نہیں، کھجور دا ٹکڑا، ادھی کھجور، تریا حصہ، چوتھا حصہ کھجور دا ٹکڑا بھی تسی دے کے یہ ثواب حاصل کر سکتے۔ یعنی ایسا بابرکت مہینہ، رحمت بڑا مہینہ، نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمایا جیڑا بندہ اس مہینے دے وچ فرمایا اپنے ماتحت جڑے او دے ماتحت کم کرن والے غلام نوکر اولاد جڑے بھی ماتحتن جنہاں دے تے ایڈی کمان ہے او اپنے ماتحتاں دا کم او ہلکا کر دے، بوجھ ہلکا کر دے، انہاں کو تھوڑا کم لے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اللہ پاک اس کو جہنم دی آگ تو آزاد کر دے۔ اس مہینے دے اندر، بابرکت مہینے دے اندر، رحمت بڑے مہینے دے اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا بندہ کسے روزے دار نوں فرمایا روزہ چھوڑن دے ٹائم تے پانی پیوا دے وے، فرمایا دل قیامت ہو سی جب نفس و نفسی دی پکار ہو سی اس بندے نوں جس روزے دار نوں روزہ چھڑایا پانی پیوا کے، فرمایا اللہ میرے حوض تو جڑا اللہ نے من حوض عطا کیتا وہ کیڑا حوض؟ حوض کوثر، انا اعطیناک الکوثر۔ اللہ اس نو اس حوض تو پانی پیویسی اور پوری جنت دی زندگی اس نو پیاس نہ لگسی۔ اللہ سب نو اس مہینے دا احترام کرنے دی توفیق عطا فرمائے۔ یہ بڑا ہی بابرکت مہینہ، رحمت بڑا مہینہ ساری زندگی چایا، اللہ سن اس دا احترام کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له ونشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له ونشهد ان محمدا عبده ورسوله اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترونها عین الیقین ثم لتسألن یومئذ عن النعیم۔ حضرات الحمدللہ ثم الحمدللہ، اللہ دی رحمت نال، اللہ دے فضل کرم نال مسجد کا کام شروع سے کیتا، چلتا آیا، سیلنگ ہو گئی، پردے بھی لگ گئے، اور پھر ساڑھے جوانہ کی خواہش ہے، ساڑھے جوانہ کی خواہش ہے کہ اے سی ہونے چاہیے۔ الحمدللہ اللہ نے 2 اے سی مسجد اندر لگا چھوڑے، یہ تمہارے سامنے لگے کھلے، جنہیں راتی تے نماز تراویح پڑھی انہوں کو پوچھو کیڑا سکون، کیڑا اطمینان اور خوشان آجان کے اندر ہی سارا منالہ پڑھ دے رہے ہیں، ان باہر نکلنے کی ضرورت ہے۔ تو ہر حال یہ اللہ پاک دی طرف ساڑھے دی رحمت اور خاص دین ہوا ہے، یہ رب دا احسان ہے۔ تے میں جی ہوں تو سامنے عرض کرنی یہ لاگتا گئن ماشاءاللہ، انہوں کے پیسے بھی پورے ہو گئے کہ پورا مہینہ چ نہیں ہوا، جی جڑے شروع کیتا ادھر 700 پہلا خرچہ کر کے 700
الحمدللہ 1.5 لاکھ دے اے لگے کھلیں دو اور یہ پورے ہو گئے نہ دے لیکن اگر اتنے دھرکاوی تے کنڈے پڑاوی تے اے لاگ جڑے نا اے لواوی کل تھوڑی بجلی تارا لئیاں اے 10,000 روپیہ وہ نواں ہور بن گیا یہ وہ ہن تھوڑا وہ تسا پورا کرنا اللہ تو آباد رکھی اللہ خوش رکھی جنہ تستقبل ہن موجود ہون جمعے تو بعد تسا میرے اگے 2-3 جمعے تو تسا بڑا تعاون کیتا پورا ہفتہ کریں دے تو ہفتہ ایک کام ہویا اللہ راضی ہونے اللہ جدا خیر دے بارک اللہ لنا ولکم فی القرآن العظیم ونفعني وإياكم بالآیات والذکر الحکیم انہ تعالی جواد کریم مالک بر